پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 2014 میں جب بھارت وچ مودی برسر اقتدار آیا اس کے بعد بھارت وچ ہندو فاشزم دی لہر وچ خوفناک حد تک واਧਾ ہویا ہے۔ مودی دی قیادت وچ بھارت ایک مجرمانہ ہندو فاشسٹ ملک وچ تبدیل ہو گیا ہے۔ بھارتی اقلیتاں اور مقبوضہ جموں کشمیر دے مسلمان ہندو فاشزم دا خمیازہ بھگت رہے ہیں۔ مودی ایک فسطائی شخص ہے جس کو پوری دنیا وچ ہندوتوا دے متعلق سرگرمیاں دے حوالے تھی جانیا جاندا ہے۔ مودی انتہا پسند ہندو تنظیم RSS دا رکن ہے جڑا نازی نظریے دے پیروکار ہیں۔ مودی RSS تے ہندو تسلط تے فاشسٹ فلسفے دی پیروی کر رہا ہے۔ بھارتی موجودہ وزیر اعظم دے دور حکومت وچ ہندوتوا نظریہ بھارت وچ مرکزی تارے دی سیاست دے طور دے اتے ابھر کے سامنے آ رہا ہے۔ مودی حکومت بھارت کو ہندو راشٹریہ وچ بٹانے دے اتے تلی ہوئی ہے۔ مودی منظم طریقے تھی مقبوضہ جموں کشمیر اور پورے بھارت وچ اپنی ہندوتوا پالیسیاں کو اگے بڑھا رہا ہے۔ 2002 وچ گجرات وچ مسلمانوں دے قتل عام بلکہ نسل کشی دا ذمہ دار بھی مودی ہے۔ مودی دے دور حکومت وچ بھارت بھر وچ مسلماناں اور دوئی اقلیتاں دے خلاف نفرت انگیز جرائم وچ بڑی حد تک واਧਾ ہویا ہے۔ مودی حکومت سن منظم طریقے تھی پورے بھارت وچ مسلم مخالف قوانین کو مسلط کیتا ہے جڑا مسلماناں دے نال امتیازی سلوک رکھنے دے واسطے پاس کیتا ہویا ہے۔ مودی دی انتہا پسند ہندوتوا پالیسیاں پوری انسانیت دے واسطے بہت بڑا خطرہ ہے۔ مودی دے فاشزم دے نہ صرف جنوبی ایشیا بلکہ پوری دنیا دے اوتے سخت اثرات مرتب ہو رہے ہیں۔ بھارتی اقلیتاں اور کشمیری مسلمانوں کو ہندو فاشزم دے بچانے دے واسطے بین الاقوامی انسانی حقوق کے اداروں کو اگے آنے دی ضرورت ہے۔ یہ گل یاد رکھنے دی ہے کہ انسانی حقوق کی کئی عالمی تنظیماں سن گروپ 20 ممالک کے اتنے زور دیتا ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی خلاف ورزیاں دے خاتمے دے واسطے کردار ادا کرن۔ ایمنسٹی انٹرنیشنل سمیت انسانی حقوق کی کئی سرکردہ تنظیماں سن ایک کھلے خط وچ بھارتی دارالحکومت نئی دہلی وچ آج تھی سربراہ اجلاس وچ شرکت کرنے والے گروپ 20 ممالک تھے آخیا ہے کہ وہ مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق کی خلاف ورزیاں بند کرانے، انسانی حقوق کے محافظاں اور سیاسی قیدیاں دی رہائی کو یقینی بنانے دے واسطے اپنا کردار ادا کرن۔